یا رسول اللہ والسلام علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ والسلام علیکہ یا حبیب اللہ۔ ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا، بندہ تو مل ہی جائے گا مولا نہ ملے گا۔ تاریخ اگر ڈھونڈے گی، تاریخ اگر ڈھونڈے گی، ثانی محمد ثانی تو بڑی چیز ہے، سایہ ملے گا پھولوں کی نظر۔ یا رسول اللہ یا حبیب اللہ، پھولوں کی نظر تیرے پسینے کی طرف ہے، قرآن کا زینہ تیرے سینے کی طرف ہے۔ کعبے میں میں گیا یہ راز کھلا ناصر، کعبے کا اشارہ مدینے کی طرف ہے۔ کہ پنڑی تاپن کھن اپن لئی تاپن کھن محمد دے در تو خدا دے خزانے چلے دے محمد۔ یہ پن لئی تاپن کھن اپن لئی تاپن کھن محمد دے در تو خدا دے خزانے چلے دے محمد۔ ایک آسم خدا دے خزانے دا سمجھی دا خدا ہے وانڈے دے محمد۔ اے سردار لاہولاد پاکان سجدے یاسین زہرا تھکا کون سجدے، تھکا کون سجدے او لنگر پورس مکا کون سجدے او لنگر پورس مکا کون سجدے دے وچ لب جا ملے دے محمد۔ یہ پنڑی تاپن کھن اپن لئی تاپن کھن محمد دے در تو خدا دے خزانے چلے دے محمد۔ ایک آسم خدا دے خزانے دا سمجھی دا خدا ہے وانڈے دے محمد۔ لگا کی میں جا پرے تے درد ہمیں لا تاکی میں لانگری ویلا کٹھیلا ویلا کٹھیلا یارہاں پو آتا تے بکری دلیلا یارہاں پو آتا تے بکری دلیلا رج رج کھویں دے محمد۔ دے پنڑی تاپن کھن اپن لئی تاپن کھن محمد دے در تو خدا دے خزانے چلے دے محمد۔ ایک آسم خدا دے خزانے دا سمجھی دا خدا ہے وانڈے دے محمد۔
قضا تو ادا جتے چاہے دا مغرب دی جاتے چادی گر کھڑے دا چادی گر کھڑے دا جدا ویر کی جدا ویر کی تے اشارے کریں دا لتاؤ سورج ولے محمد تے پنلی تاپن کھن اپنلی تاپن کھن محمد رضا تو خدا دے خزانے چلے دے محمد ادب کر ادب والے لے دینی چکری جسے ویلے ذات محمد دی تقری محمد دی تقری دے ویلیوں کھیرنا جڑی سانس بکری جندے اتے حق چا پھرے دے محمد دے پنلی تاپن کھن اپنلی تاپن کھن محمد دے تو خدا دے خزانے چلے دے محمد ایک آسم خدا دے خزانے جی دا خدا ہے چونکہ چھڑانا بچی